قسم دے لباس تیار ہوئے. انصاف دی مثال کون پیش کر سکتا ہے؟ مدینہ طیبہ دی زمین وچ حضرت عمر رضی اللہ عنہ دور خلافت سلسلہ آ گیا، زمین کمبن لگ گئی. حضرت عمر رضی اللہ عنہ نے چمڑے دا کرا چاہ کے مدینہ شریف دی زمین تے مارے. کیوں تیرے اندر زلزلہ آ گیا؟ کیا میں حضرت عمر رضی اللہ عنہ نے تیرے دن صاف نہیں کیتا؟ رب کائنات دی مینوں قسم ہے 1400 سال تو زیادہ مدت گزر گئی ہے. حضرت عمر دے مدینہ شریف دی زمین تے دورہ مارن تو بعد 14 صدیاں وچ اج تک مدینہ شریف دی زمین وچ زلزلہ نہیں آیا. تری مثال سنے مطلب سبق دیا ہوئے. صحابہ کرام نے لشکر بھیجے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جاؤ بیت المقدس میں فتح کرنے. عیسائیوں کا قبضہ آئی. صحابہ کرام نے من کے بیت المقدس شہر کا گھیرا چکیتے پورا مہینہ گزر گیا شہر فتح نہیں پیا ہوگا. عیسائیوں کو پیغام بھیجے مسلمانوں تواڈے لشکر کا کمانڈر کون ہے؟ صحابہ کرام جواب دیتے حضرت ابو عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ. عیسائی آکھن لگے واپس چلے ونجو. کیوں؟ تساں مسلماناں بیت المقدس نو فتح نہیں کر سکنا. کیوں؟ آپ میری بولی سمجھ آندی پئی ہے؟ کیوں واپس چلے جاؤ؟ بھجا عیسائی آکھن لگے آسمانی کتاباں وچ بیت المقدس نو فتح کرنے والے کمانڈر دا نام حضرت عمر رضی اللہ عنہ لکھا ہوئے ہے تے تواڈا کمانڈر دا حضرت ابو عبیدہ رضی اللہ عنہ ہے. تو سب بیت المقدس نو فتح نہیں کر سکدے. ایک بار سنن تو بعد صحابہ کرام نے نعرہ لایا آکھن لگے فتحنا البلد ورب الکعبہ. اساں صحابہ کرام نو کعبے دے رب دی قسم ہے اساں بیت المقدس نو فتح کر چھوڑے. واہ بھائی واہ. کیویں فتح کر چھوڑے؟ تہاڈا کمانڈر تا ہو رہے. صحابہ کرام فرمان لگے عیسائیو سانو بھیجن والے بڑے کمانڈر دا نام حضرت عمر ہے. عیسائی آکھن لگے ودساں تیرے نال مقابلہ نہ کرے دے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ پیغام بھیجو آپ تشریف بھیناویں اساں بغیر لڑائی دے چابیاں بیت المقدس انہاں دی تلی تے جا رکھنیاں. صحابہ کرام نے بندہ بھیجے مدینہ شریف کے اندر بندہ پہنچا عیسائیاں دی گل بیان کی تھی. عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے صحابہ کرام دی میٹنگ بلائی. یہ مشورہ پاس ہویا حضرت عمر رضی اللہ عنہ آپ جانا چاہیے. تیاری کی تھی ایک سواری ہے ایک پانی دا بھرویا مشکی دا ہے تھوڑی جیاں کھجوراں ہن تھوڑے جے جو دے ستو ہن تے اپنے نوکر نوں فرماون لگے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ 3 میل میں پیدل ٹرنے تے سواری تے سوار ہو کے آونے. 3 میل تے پیدل ٹرنے تے میں سواری تے پاونے. اس انداز سفر شروع کیتے رب کعبہ دی قسم جتھا جتھا اطلاع پہنچتی ہے حضرت عمر رضی اللہ عنہ سفر شروع کیتے. بڑے بڑے جابر بادشاہ بھی اپنے محلات دے اندر کمدے بیٹھے ہن. سفر کریں دے بیت المقدس دے کول پہنچے. اللہ دی شان سوار تھی من دیواری نوکر دی آئی پیدل ٹرن دیواری امیر المومنین حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی آئی. 22 لاکھ مربع میل دا حکمران اس مونڈے تو گھن کے میں ویکھو نا اس مونڈے تو گھن کے اس مونڈے تک 18 چمڑے دیاں ٹاکیاں کمیز نو لگیاں ہوئیاں ہن.
عیسائی باہر نکل کھلوتے استقبال کرنے واسطے امیر المومنین حضرت عمر رضی اللہ عنہ دے پین اساں بیت المقدس دی چابیاں انہاں دی تلی تے چ رکھڑیاں سوار تھیون دیواری نوکر دی آئی نوکر عرض کیتی امیر المومنین سامنے عیسائی نکلے کھلوتے نے استقبال کرن واسطے میں پیدل ٹردا تسا سوار تھی ونجو عیسائی کیا اکسن قربان ونجا حضرت عمر رضی اللہ عنہ انصاف کو فرماون لگے نوکر دے غلام سوار عمر مسجد میں سوار ہوئے سا لیکن قیامت تنگ حضرت فاروق اعظم دے انصاف دے اتے دھبا لگ ویسی تو سوار تھی میں سواری دی مہار پکڑ کے پیدل ٹردا کس ویلے نیڑے پہنچے عیسائی آکھن لگے صحابہ کرام اساں بیت المقدس دی چابیاں تو نہیں دیونیاں کیوں بھائی تمہارا سارا معاہدہ نہیں حضرت عمر آمین تے اساں چابیاں نہیں چھوڑنیاں عیسائی آکھن لگے مسلمانوں تساں وعدہ پورا نہیں کیتا کیویں وعدہ پورا نہیں کیتا عیسائی آکھن لگے اساں آسمانی کتاباں کھولی کھلوتے ہیں جیرا سواری تے سواروں کے آندا پیے اس وچ تو حضرت عمر رضی اللہ عنہ دی ایک بھی نشانی نہیں اور میں قرآن پاک دا حوالہ پیش کرے نا اے میرے سامنے چھپی سی پورا مالک کائنات دا قرآن زیارت کرے سارے دوست اے میں حوالہ کھولا ہوئے آیت نمبر 29 سے اے بھی مسئلہ یاد رکھے ایماندار بندے دا زبان نال قرآن پاک پڑھنا بھی ثواب ایماندار بندے دا کنا نال قرآن پاک سننا بھی ثواب تے ایماندار بندے دا اکھا نال قرآن دی زیارت کرنا بھی ثواب شاکر صاحب مسئلہ میں ٹھیک کر کیتا ہے ٹھیک ہے اور تانوں دو ثواب ملنے ایک قرآن پاک سنن دا ایک ویکھن دا یہ حوالہ ہے اللہ فرمائے دے ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل اپنے مٹھے مدنی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دیاں تعریفاں صحابہ کرام دیاں نشانیاں میں اللہ نے تورات شریف تے انجیل شریف کی بیان کر چھوڑیاں ہن عیسائیاں کھڑ لگے ایسا چابیاں نہیں دیونیاں اے سارے گناہ آسمانی کتاباں ہیں نشانی حضرت عمر رضی اللہ عنہ لکھی ہوئی ہے سوار وچ ایک بھی حضرت عمر علی نشانی نہیں صحابہ کرام تڑپ کے جواب دیتے عیسائیو حضرت عمر رضی اللہ عنہ نشانیاں ویکھڑیاں سوار نو نہیں ویکھنا اس نو ویکھو جے ہاتھ وچ اٹھنی دی مہارے حیران ہو گئے عیسائی ساری اسلامی دنیا کے حکمران تے پیدل ٹردا میں نشانیاں ویکھیاں چابیاں حوالے کر چھوڑیاں تو میں نو آکھن لیو نا دوستو فقط اسلام دنیا میں یہ منظر پیش کرتا ہے فقط اسلام فقط اسلام دنیا میں یہ منظر پیش کرتا ہے کہ آقا چل پڑے پیدل سواری پر غلام آیا میں ترے مثالہ تساں دوستاں حضرت عمر دے انصاف دیا سنائیے ایک کپڑا لی سنائیے ایک زمین تے درہ مارن لی سنائیے ایک سواری لی سنائیے او ہن سبق تے قال النبی صلی اللہ علیہ وسلم الامام العادل انصاف کرنے والا حکمران ہوئے وہ ہاتھ چاہ کے دعا کرے اللہ دی دعا خالی نہیں مڑے دا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ مکہ شریف وچوں واپس آدے پہن مدینہ طیبہ حج کرن تو بعد رات دا ٹائم ہوئی کنکریاں تے پتھریٹیوں تے ستے پہن
ایڈا بڑا حکمران پتھروں تے لیٹا پیا ہائے آسمان پھر ویکھانے چند چمکدا کھلوتا آئی آکھن لگے حق پہلے چند چھوٹا آئی بات درمیانی راتاں ہویاں تے بڑا ہو گیا چند دی 6 کڑائی تے ود چھوٹا ہو ونجنا پہلے بیڑا 55 آئی بعد حضرت عمر تے دی جوانی آئی اور بڑھاپا کاری ہو گیا ہے وہ حال بن گئی دو دعاواں حضرت عمر انصاف کرنے والے نے اللہ دی بارگاہ دے اندر عرض کی تھیاں اللہم ارزقنی شہادتا فی سبیلک واجد موتی فی بلد حبیبک اللہ میں عمر رضی اللہ تعالیٰ عنہ دی تمنا ہے میں نو شہادت دی موت دے ویا تے نمبر 2 شہادت دی موت بھی دے وے مدینہ طیبہ وچ اور تساں دو زبان دے تالے کھولو چا آمین اچھی آکھڑیے دعا کرو اللہ چنگی موت عطا کرے دعا کرو اللہ بری موت تو بچاوے نہ کوئی ریا تے نہ کوئی راسی ہکے رنگ تے جاری نہ کوئی ریا تے نہ کوئی راسی ہکے رنگ تے جاری راتی سومے غفلت دے وچ انہیں کر دے ظلم آزاری اچھن چیت پروانہ پوسی یکدم موت آمنیے اچھن چیت پروانہ پوسی اتے ہوسیا ترک تیاری غلام حیدر لٹے ٹوئے جہانی جدی چھیکڑ گئی ماری شہادت دی موت دے وی اللہ تے موت بھی دے مدینہ طیبہ وچ وہ حدیث پاک سنو چا سارے دوست تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم فرمائے جہے ایماندار بندے دی موت مدینہ طیبہ وچ آئی کنت شفیع لہو یوم القیامہ جیرا امامدار مدینہ شریف فوت ہویا میں رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم دیہارے قیامت دے اس امامدار دا سفارشی پڑھ کے کھلو صلی اللہ دی بارگاہ وچ مدینہ مدینہ ہے ایک مثال سوچا وقت میں سبق دے انہیں امام مالک رحمت اللہ علیہ دا زمانہ آئی یہ کوئی 1350 سال پہلے دی گل ہے ایک بندہ کھڑ لگا مدینہ شریف کی مٹی چنگی نہیں امام مالک رحمت اللہ علیہ فرمائے نو پکڑو قید کرو جیل خانے وچ لوگ کھڑ لگے امام مالک ایڈی سخت سزا امام مالک رحمت اللہ علیہ فرمائے بندہ قتل دا حقدار ہے امام مالک کیوں اب جملہ دھیان نال سننے سارے دوستاں امام مالک رحمت اللہ فرمائے بندے نے کیا کھائے کہ بندے آکھے مدینہ شریف دی مٹی چنگی نہیں امام مالک رحمت اللہ فرمایا کہ زمین نال حضور صحیح دے قدم لگے ہوئے نو مٹی کیویں پوری ہو سکتی ہے یہ کوئی نسبت معمولی ہے حضور صحیح نال اللہ میں نو شہادت دی موت نے حضرت عمر دعا پہ کریں دن تے موت بھی دے مدینہ طیبہ وچ اگلے میرے لفظ سارے دوستاں دل دی کھڑکی کھول کے سن لیے ایک تحفہ ہی تو روڈے ماں چاہ شاکر صاحب تحفہ دوستاں واسطے تحفہ ہے انسان اللہ کو منگ دے اپنی حاجت دے مطابق میں رو ویکھو تو سر چاہو انسان اللہ کو منگ دے اپنی حاجت دے مطابق اللہ انسان نو دے دے اپنی رحمت دے مطابق اتنی میرا جملہ سمجھائی ہے کہ نہیں انسان تیری لوڑ ہوئے بندہ وہ منگ دے انسان اللہ کو منگ دے اپنی حاجت دے مطابق
تے اللہ انسان نو دے دے اپنی رحمت دے مطابق انگلیاں میریاں ویکھو تے نہیں ویکھنا انگلیاں میریاں ویکھنیاں اللہ میں حضرت عمر نو شہادت دی موت دے تے دیوی مدینہ طیبہ وچ تقدیر ہستی کھلوتی آئی میں اللہ شہادت دی موت بھی دے سنی مدینہ طیبہ وچ قبر دی جا تسا نہیں منگی میں لا قبر دی جا دے سا آمنہ دے لار دے قدمہ وچ اللہ دی قدرت فجر دی نماز دا ٹائم آئی حضرت عمر رضی اللہ عنہ نماز پڑھا من لگے انصاف کرنا لے بادشاہ دی دعا اللہ خالی نہیں مڑے دا نماز شروع کی تھی نے صحابہ کرام نے پیچھے صفان ابو لولو فیروز ایرانی نسل عبدی پوجا کرنے والا مجوسی خنجر گھن کے پیچھے چھپ کے کھلوتا ہویا آئی اور قرآن پاک دی تلاوت شروع کی تھی نے فجر دی نماز وچ ظالم ابو لولو فیروز ابو تے ہوئے نماز دے دوران قرآن پاک دی تلاوت کرے دی جاتے حضرت عمر دے اتے خنجر دیوار کرنے شروع کر لیتے انہیں سا ترے جھائیاں تو حضرت فاروق اعظم رضی اللہ عنہ پیٹ کٹا گیا جسم خون نہ رنگین ہو گیا خون دے فوارے جاری تھی گئے مسلح نبی بھی خون نہ رنگین تھی من لگی ہے جسم تڑپن لگی ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جلدی جلدی حضرت عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ دا حد پکڑ کے مسلح دے کھلار چھوڑے فرمانے لگے بھائی عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ اسا نماز پڑھاؤ میری جان ضائع تھی دی تھی ونجے اللہ دی نماز ضائع نہیں ہونی چاہیے میرے ہاتھ ویکھو تا میں توڑا بھائی بھی ہاں تے توڑا مہمان بھی ہاں تے منت بھی کرے نا سانو تا دنیا یاد ہے ڈیرے ساڑے آبادن بازار آبادن پلازے آبادن میلہ ہوئے تا میلے آبادن اللہ دا گھر ویرانے پڑھ پڑھ تسبیح دنیا داری دی اتے ڈاڑی کیتی ہوئی چٹی اور ہر ویلے دنیا دنیا زمینداراں نوں ایہو یاد ہے کھاد دا ریٹ کی ہے یہ ہن کنک دا کی ریٹ ہے یہ ہن کئی شے دا موسم ہے کیڑی شے رہاونی ہے پڑھ پڑھ تسبیح دنیا داری دی اتے ڈاڑی کیتی ہوئی چٹی مسجد وچ کدی پیر نہ پاویں نیوی قبر ادھاری ڈٹھی مال یتیم دا ایویں کھاویں جویں لگے ترکاری مٹھی حافظ یارا پتہ اس ویلے چلسی جس ویلے منہ تے آسی مٹی حضرت عبد الرحمن رضی اللہ عنہ بیان کریں گے جسم خون نہ رنگی نہیں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا تڑپ دا پیائی جسم میں دل تے پتھر رکھ کے معمولی ہلکی تھوڑی ہی نماز جماعت کرائی ابو لولو فیروز نکلنا چاہتا آئی صحابہ کرام یہ مل کے کھلوتے ہوئے ہیں یہ موتیاں دے اندر ہار دے اندر موتی پروئے ہونے صحابہ کرام اسو نکلنا نہیں دیتا خنجر مرنے شروع کر دیتے ہیں 13 صحابہ کرام زخمی ہو گئے بعد وچ 7 صحابہ کرام شہید بھی تھی گئے لیکن صحابہ کرام اسو نکلنا نہیں دیتا اگدا پجاری ابو لولو فیروز سمجھ گیا ہے ہوں نکلن دی کوئی جگہ نہیں اپنے آمو خنجر مار کے خودکشی چکی تیس حضرت عمر رضی اللہ عنہ زخمی وجود چاہ کے اس ویلے گھر کے اندر گھن کے اب کھلی طبیعت تھوڑی ہی سنبھلی فرمانے لگے میرا قاتل کون ہے کون ہے بیان کرنا والا صاحب لولو فیروز عبدی پوجا کرنا والا ایرانی ان نسل مجوسی فرمان لگی الحمدللہ میں حدیث پاک کو آپ کو سنانا چاہتا
اور حدیث پاک سونا تو بعد تساں دوست الحمدللہ اکسو لطف سے انشاءاللہ قرآن پاک دل اکسو 8واں پارہ سورت دنا سورت الاعراف یہ میرے سامنے سورت الاعراف کھلی ہوئی ہے فرمایا والوزن یومئذ الحق 8واں پارہ ہے آیت نمبر 8 سپارہ بھی 8 سورت الاعراف تہاڑے قیامت تکڑی لگنی ہے ترازو لگنا ہے نیکیاں کے گناہ تولن واسطے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمیندن ایک پرڑے میں گناہ سے میرے بندے دا نیکیاں والا پرڑا خالی ہویا الحمدللہ تملہ المیزان جیرے بندے ایک واری بھی دنیا میں چا کھائی الحمدللہ یہ ہکو الحمدللہ والا کلمہ آکے خالی ترکڑی والے پرڑے نو بھار چھڑے سی کہیں دوستی زبان خاموش نہ رہے ایک واری سارے محبت نال اچھا آکھو چا الحمدللہ نہیں ایک واری اچھا آکھو نا الحمدللہ فرماون لگے میرا قاتل کون ہے حضرت ہوتا ایرانی ہے اگدہ پجاری حضرت عمر رضی اللہ تعالیٰ فرمائے الحمدللہ کیوں شکر ہے کہ میں حضرت عمر دی وجہ تو کوئی مسلمان جہنم نہیں گیا قرآن پاک دا حوالہ یہ میرے سامنے رب العالمین دی لارے کتاب کھلی ہوئی ہے فرمایا وَمَنْ يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا